دا نال فاتح خیبر دا جگ سارا جاندا اے وہابی نوکر حیدر دا جگ سارا جاندا اے وہابی نوکر حیدر دا کیوں دور دور رہنا اے نہیں کول ساڈے بہنا اے اس لئی تو سجنا برا سانو کہنا اے گل مکدی مکا دیواں نال ٹاکیاں جلا دیواں جتی سونے حیدر دی ہے تاج میرے سر دا جتی سونے حیدر دی ہے تاج میرے سر دا کڈا سونا لگدا جناب علی دا کڈا پیارا لگدا جناب علی دا کڈا چنگا لگدا جناب علی دا منکر نو دس میں غلامی علی دا خیبر دا قلعہ جس نے گرایا حسنین دا جو بابا کہلایا مشرق کی جانے مقام علی دا و بدتی کی جانے مقام علی دا بھنگی کی جانے مقام علی دا چرسی کی جانے مقام علی دا شرابی کی جانے مقام علی دا بس وغابی کی جانے مقام علی دا کل شیء صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ اللہم رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی يفقهوا قولي اللهم رب زدني علما اللهم اجعلنا مباركا أينما كنا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لمسجد أسس على التقوى من أول يوم أحق أن تقوم فيه رجال يحبون أن يتطهروا والله يحب المتطهرين أو كما قال الله تعالى في مقام آخر سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى کس قدر گئے پیارا نام آپ کا سارے نبیوں سے اونچا مقام آپ کا کس قدر گئے پیارا نام آپ کا سارے نبیوں سے اونچا مقام آپ کا آپ آئے جگہ میں اجالا ہوا عدل و انصاف کا بھول بالا ہوا آپ آئے جگہ میں
اجالا ہوا، عدل و انصاف کا بول بالا ہوا، عدل و انصاف والا نظام آپ کا سارے نبیوں سے اونچا مقام آپ کا۔ اور آپ ختم الرسل، آپ بدر الدجا، ہر مومن کی زبان پر ہے صلی اللہ۔ آپ ختم الرسل، آپ بدر الدجا، ہر مومن کی زبان پر ہے صلی اللہ۔ ہر زبان پر جاری سلام آپ کا، سارے نبیوں سے اونچا مقام آپ کا۔ مختصر حمد و ثنا درود و سلام دے بعد زیوکار شامعین و شامعات، ماشاءاللہ اللہ رب العالمین دا بہت شکر ہے، اس مالک نے شانوں اپنے گھر مسجد کے اندر کتاب و سنت دیاں باتاں سنن سنان واسطے جمع ہون دی توفیق عطا فرمائی۔ اللہ رب العالمین ساڈا سارے دا مل بیٹھنا اپنی بارگاہ کے اندر قبول و منظور فرما کے ساڈے سارے واسطے ہدایت اور نجات دا سبب بنائے۔ میرے تو قبل مولانا قاری محمد شریف صاحب حافظہ اللہ بڑا جاندار شاندار کتاب فرما چکے۔ آج دا پروگرام محترم مولانا قاری محمد تنویر صاحب انہاں دے تکمیل درس قرآن نظامی دے حوالے رکھیا گیا۔ مسجد امام خطیب مولانا عمر فاروق لوش صاحب حافظہ اللہ، دیگر مسجد انتظامیہ نمازی جماعتی احباب، اللہ سب دیاں محنتاں کوشاں کاوشاں اپنی بارگاہ کے اندر قبول و منظور فرمائے۔ بیٹا نیچے بیٹھ جائے۔ حضرات، یقیناً جس بھائی نے حفظ کرن دے بعد قرآن پاک دی تجوید قرات پڑھن دے بعد درس نظامی مکمل کرن دے بعد ایک خوشی دا اظہار کیتا تے پیچھے انہاں دی والدہ محترمہ دیاں دعاواں اور وہ نیت وہ ارادہ اللہ تعالیٰ اس بھائی نو بقیہ زندگی دے اندر قرآن و حدیث دی نوکری کرن دی توفیق عطا فرمائے اور اپنے ماں باپ دی اکھاں دی ٹھنڈک بڑھائے، پوری فیملی مبارک بار دی حقدار۔ میں انشاءاللہ اپنے وقت دے اندر تو صحباب دے سامنے چند گزارشات کرنا چاہوں۔ اس وقت دنیا کائنات دے اندر 4200 دے قریب مذاہب موجود ہیں۔ ہر مذہب دے منن والے دی عبادت دا طریقہ الگ، ہر مذہب دے منن والے دیاں عبادت گاواں الگ ہیں۔ یہودی عبادت کرن واسطے کنیسے دے اندر جاندا، عیسائی عبادت کرن واسطے گرجا گھر جاندا، سکھ عبادت کرن واسطے گردوارے وچ جاندا، ہندو عبادت کرن واسطے مندر وچ جاندا، مجوسی عبادت کرن واسطے آتش کدے دے اندر جاندا، اور مسلمان عبادت کرن واسطے مسجد دے اندر آندا۔ جتنا جس مذہب والے دا بیٹا شرارتہ نہ کرو، توجہ میرے رکھو، مسجد عزت ملحوظ خاطر جڑا بندہ جتنا اپنے مذہب دے قریب ہوندے، جتنا اپنی مسجد دے اپنی عبادت گاہ دے قریب ہوندے، اتنا بندہ اپنے مذہب دے قریب ہوندے، اور جتنا بندہ اپنی عبادت گاہ تو دور ہوندے اتنا اپنے دین تو دور ہوندے۔ ماشاءاللہ بچے 5-6 سال دی عمر کو لے کے 70 سال دی عمر تک تقریباً احباب بزرگ نوجوان بچے ماما بہنہ تشریف فرما دیں۔ آج اسی دیکھیے کہ ساڑی عبادت گاہ دنال کتنا کو تعلق ہے، ساڑی اولاد دا ساڑی عبادت گاہ دنال کتنا کو تعلق ہے۔ حضرات، جدوں دا مسلمانہ نے اپنی عبادت گاہ کو مکھ موڑے، ادوں دا
ساڈے تے ہر قسم دا ظلم و ستم ہو رہا ہے۔ مسجد اقصی تواڈے سامنے، او مسجد اقصی جی فضیلت بڑی ہے، لیکن مسلمانوں دے قبضے دے اندر نہیں، یہودیاں دے قبضے دے اندر ہے۔ او دی وجہ اے ہوئی ہے کہ مسلمان اپنی عبادت گاہ تو ٹوٹ چکے ہیں، عبادت گاہ تو دور جا چکے ہیں۔ میں انشاءاللہ اسے حوالے تو احباب دے سامنے چند گزارشات کرنا چاہوں گا۔ کانفرنس دا عنوان ہے پیغام مصطفیٰ صلی اللہ، بولو یار، صلی اللہ، سارے پڑھو صلی اللہ۔ تواڈے رواج ہے ویسے درود پاک پڑھنا، درود پاک پڑھو۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت دی کانفرنس ہے، آپ دی سیرت دے پیغام دی کانفرنس ہے۔ میں نبی پاک دی سیرت دا ایک اہم پہلو جدا پیغام تواڈے تک پہنچانا چاہنا۔ یہ مسجداں اللہ دے گھر نے، انہاں نال اپنے تعلق کو مضبوط کیجئے۔ اگر چاہتے ہو نا ساڈیاں نسلاں دے اندر نمازی پیدا ہون، ساڈیاں نسلاں دے اندر دیندار پیدا ہون، اگر چاہتے ہو ساڈیاں نسلاں دے اندر حیادار بیٹیاں پیدا ہون، پھر اللہ دی قسمیں اپنی اولاد دے تعلق اللہ دے گھر مسجد نال جوڑ دیو۔ آئیے میں دو چار قرآن پاک دے مقام تواڈے سامنے تلاوت کراں اور تواڈا امام دادا ہوئے۔ یہ مسجد اتنا پیارا مسجد نال تعلق اتنا بڑا عمل ہے۔ اس کائنات دے اندر بڑے بڑے جلیل القدر نبی آئے، نبیاں نے اپنیاں یادگاراں پیڑیاں مربے کوٹھیاں بنگلے نہیں چھڑے، نبیاں نے اپنیاں یادگاراں چھوڑیاں نے تے کی چھوڑیاں نے مسجدہ کی، یار بولو کی مسجدہ۔ حضرت ابراہیم علیہ السلام دی یادگار کیا ہے؟ کعبۃ اللہ دی تعمیر۔ حضرت سلیمان علیہ السلام دی یادگار کیا ہے؟ مسجد اقصی۔ تے ساڈے نبی دی یادگار میرے پیغمبر نے بیت اللہ دی بھی تعمیر کی دیئے اور نبی پاک نے مدینہ پاک آ کے مساجد بنائیاں نے۔ میں انشاءاللہ چند باتاں تواڈے سامنے رکھنا چاہوں گا، غور کرنا۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ، میں تواڈے پنڈ وچ پہلی باری آیا، تسی بولو گے تے مینوں پتہ لگے گا میری بولی تانوں سمجھ آ رہی۔ جے تسی چپ کر کے بیٹھے رہے میں سمجھا گا میری گل تانوں سمجھ نہیں آ رہی۔ حضرات پنجابی سمجھ دیو، میرے والی پنجابی سمجھ دیو نا، تے پھر نبی پاک دا نام سن کے درود پاک پڑھنا ہے اور محبت نال پڑھنا ہے، ادب نال پڑھنا ہے، احترام نال پڑھنا ہے۔ استاد جی آواز بڑی صاف ہے ماشاءاللہ، سونی ہے، گھٹن آواز وچ ختم کرو۔ اللہ تواڈے سون وچ برکت فرمائے، تانوں وافر مقدار نہ رزق حلال عطا فرمائے۔ توجہ کرنا، رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک نے صلاۃ و سلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا، فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم، انما یأمر مساجد اللہ من آمن باللہ والیوم الآخر واقام الصلاة وآت الزکاة ولم یخش الا اللہ فعسى اولئک ان یکونوا من المہتدین۔ اللہ فرماتے ہیں میرے گھرانوں اوہی تعمیر کر دینے، اوہی آباد کر دینے جڑے اللہ دی ذات تے ایمان لے کے آئے، جنہ دا آخرت دے دن تے یقین ہے، جڑے نمازاں پڑھ دینے، جڑے زکاتاں ادا کر دینے، جڑے صرف اللہ رب العالمین دے کولوں ڈر دینے۔ اللہ فرماتے ہیں میرے گھرانوں آباد کرن والے، آخرت دیاں فکراں رکھن والے، نمازاں پڑھن والے، زکاتاں دین والے، اپنے دل دے اندر رب دا ڈر پیدا کرن والے، فرمایا مینوں اتنے پیارے لگ دینے، ان قریب نماز تے میں خدائیت دے سرٹیفکیٹ جاری کر دیواں گا۔ ہن توجہ کرنا، غور کرنا، نبی پاک نے صلاۃ و سلام دی سیرت دا پیغام اس حوالے نال ویکھیا جے اپنے نبی دا مسجد نال تعلق ایسا میرے تواڈے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک نے صلاۃ و سلام دی زندگی دے دو اہم ترین سفر، ایک نو سفر ہجرت کیا جاندے، ایک نو سفر معراج کیا جاندے۔
نبی پاک نے صلاۃ و سلام دے سفر معراج دا آغاز ہون لگے اللہ فرماتے نے بسم اللہ الرحمن الرحیم سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی فرمایا پاک کیوں ذات جن نے اپنے بندے نو شہر کرائی مسجد حرام تو لے کے مسجد اقصی تک پتہ چلدا ہے جس سفر دا آغاز مسجد تو کیتا جائے وہ سفر بندے نو اللہ دی قسم عروج وال لے کے چلا جاندے جس منزل دا آغاز مسجد تو کیتا جائے وہ منزل بندے نو عروج وال لے کے چلی جاندی ہے اے جتنے علماء بیٹھے نے اس مجمع کے اندر یا شیوخ الحدیث اور علماء کرام خطبہ اعظام بڑے بڑے عالم دین اللہ دی قسمیں انہاں نو پوچھ کے دیکھ لو تانوں ایڈیاں شاناں کتھوں ملیاں تانوں ایڈا مقام کتھوں ملیا تہاڈیاں ایڈیاں عزتاں کیویں بنیاں پاویں کوئی امام ہے پاویں کوئی خطیب ہے پاویں کوئی شیخ الحدیث ہے پاویں بہت بڑا کوئی اللہ دا ولی ہے او دا جواب آئے گا کہ مینوں عزت ملی ہے تے کتھوں ملی ہے کتھوں مسجد کتھوں مسجد وچوں آج اسی عزت دے متلاشی لیکن مسجد وچ آندے ہر بندہ چاہندا ہے میں معاشرے دے اندر عزت دی نگاہ نال دیکھیا جاواں لوگ مینوں قدر دی نگاہ نال دیکھن لیکن عزت بنان واسطے بندہ کونسلر دیاں منتاں ترلے کر دے چیئرمین دے اگے پیچھے رہندے ایم این اے دے ایم پی اے دے اگے پیچھے رہندے تاکہ میری عزت بن جائے میرا وقار بن جائے اللہ دی قسمیں میں جو اپنی زندگی دے اندر سکھیا تے پڑھیا تے ویکھے جیڑا سفر اللہ دے گھر تو شروع کیتا جائے وہ سفر بندے نو عروج وال لے کے چلا جاندے اے ویکھو نا نبی پاک علیہ الصلوۃ والسلام سے سفر دا آغاز ہو رہی ہے رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلاۃ و سلام مسجد حرام تو مسجد اقصی تک گئے میرے پیغمبر صلاۃ و سلام فرماتے نے این کر کے میرے واسطے سواری لے آندی گئی یہ سواری ایدی رفتار ایڈی تیز ہے جتوں تک بندے دیاں نظراں جاندیاں نے اتوں تک سواری دا ایک قدم جاندا ہے نبی پاک فرماتے نے میں دے قریب ہویا ہاں ایدے تے سوار ہون لگیا ہاں تے اس براق نے جنتی سواری نے اگوں شیخیاں بکھائیاں نے حرکت کرنی شروع کی دیئے کہ جبریل امین کہندے نے اوہ براق گل سن حرکت نہ کر شیخیاں نہ بکھا اج تیرے تے محمد سواروں لگے نے جنہ ورگا اللہ نے پوری کائنات اندر بڑھائی کوئی نہیں جنہ ورگا پوری کائنات دے اندر آیا کوئی نہیں اللہ اکبر اللہ دی قسمیں حدیث پاک دے الفاظ نے ادھر نبی پاک دا نام سنے ادھر جناب براق پسینیوں پسینی ہو جاندہ ہے میرے پیغمبر دا نام سن کے گل آئیے محبت دے دو جملے سناواں گا لگے چلائیے دل جان جی دے نہ لوڑائے او دا نام محمد سوڑائے صلی اللہ علیہ وسلم دل جان جی دے نہ لوڑائے او دا نام محمد سوڑائے انج رکھی یا ربی نے نہ چڑ کے پیا کمب دا براق ویتاں سن کے ان وریں گا بھلا کوئی ہونا ہے جدہ نام محمد سونا ہے اور جدہ نام محمد سونا تے کی پیغیس پیکاری دیو شاناتے انہوں سدے یا رب اسماناتے جڑا پھلک دا بنے یا پروڑائے او دا نام محمد
او دا نام محمد سونا ہے صلی اللہ علیہ وسلم۔ نبی پاک نے سلام فرماتے رہے میں سواری تے سوار ہویا چل دیاں جتھے باقی نبیاں سواریاں بنیاں نے مسجد اقصی دے قریب جا کے میں بھی اپنی سواری بن دیتی ہے اور نبی صفاں بڑھا کے کھڑے نے نبی سترہ بڑھا کے کھڑے نے کون ہے جنہوں آج امام اعظم دا تاج ملے گا کون ہے جنہوں آج امام اعظم دا لقب ملے گا کون ہے جنہوں آج امام الانبیاء دا اعزاز ملے گا جدوں امامتیاں واریاں آئیاں جبریل نے نبی پاک نو مسلح تے کھڑا کر دیتا ہے اللہ تعالیٰ نے میرے پیغمبر نو امام الانبیاء دا تاج دیتا تے اللہ دی قسمیں کتھے دیتا مسجد دے اندر دیتا میں جڑا دعویٰ کیتے جس منزل دا آغاز مسجد تو کیتا جائے او بندے نو روج وال لے کے چلی جاندی بندے نو بلندیاں وال لے کے چلی جاندی اللہ اکبر اللہ اور حضرات آئیے نبی پاک علیہ السلام دا تعلق پاڑے سامنے میں پیش کیتا اللہ اکبر اللہ اتھے دو حدیثاں بیان کر کے نبی پاک دی سیرت ایک اور پیغام پاڑے سامنے رکھنا ہے غور کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے السلام نے فرمایا من غدا الى المسجد جڑا بندہ اپنے گھروں اللہ دے گھر اس ارادے تے اس نیت نہ لاندے میں اللہ دے گھر دے اندر جانے وہ خیر دی بات سکھنی ہے وہ خیر دی بات سکھانی ہے یعنی اللہ دے گھر دے اندر بندہ اپنے گھروں آندے قرآن دی کو آیت دا ترجمہ پڑھ لیندے حدیث دا کو ترجمہ پڑھ لیندے نبی پاک نے السلام دی حدیث سن لیندے میرے پیغمبر دی حدیث سنا دیندے قرآن پاک دی آیت سن لیندے قرآن پاک دی آیت سنا دیندے نبی پاک فرماندے اس بندے دا مسجد دے اندر آ کے بیٹھ کے خیر دی بات سننا سنانا سکھنا سکھانا رب نو ایڈا چنگا لگ دے اللہ دے نامہ اعمال دے اندر پورے حج دا ثواب لکھ چھڑ دینے جڑا بندہ اپنے گھروں اللہ دے گھر مسجد دے اندر اس راستے نہ لاندا ہے میں کو خیر دی بات سکھنی ہے قرآن بھی خیر تے حدیث بھی خیر تے مینوں یقین ہے تسی جتنے آئے ہو قرآن و حدیث سکھن واسطے آئے ہو نا ماشاءاللہ علماء سکھان واسطے آئے نے تسی سکھن واسطے آئے ہو پھر نبی پاک دا فرمان ایڈا بندہ اس راستے نہ لاندا ہے او دے نامہ اعمال دے اندر پورا اج دا ثواب لکھ دتا جاندا ہے پھر اسی یقین کر سکنے ہاں نبی پاک دی زبان حق کے سچ الحمدللہ ساڈے نامہ اعمال دے اندر پورے حج دا ثواب لکھ دتا گیا کو الحمدللہ تسی اس ارادے نہ لائے ہو اسی بھی اس ارادے نہ لائے ہاں تے ماشاءاللہ ہن تسی اج ہی بن گئے ہو کی بن گئے ہو کی بن گئے ہو بولو حج دا ثواب لکھ دیتا گیا تے انجی بیٹھو نا جویں حج ہی بیندے نے اے تازہ عمرہ کر کے آئے نا حج کر کے آئے وہ مہینہ کو بڑا سنبھل کے پیر رکھ دے تے مہینے بعد بھاویں انج دا ہی ہو جائے لیکن مہینہ کو سیدھا پتھرا ہو کے رہندا تسی گوڈے چھڈو وہ حاجی بن کے بیٹھو تادے حاجی بنے گوڈے چھڈو ذرا سستی لاؤ اے نہ ہوئے میں 25-30 منٹ ہور گفتگو کرنی ہے تانوں سیدھیاں کر دے ٹائم گزر جائے توجہ کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے السلام نے فرمایا جڑا بندہ اس ارادے نال مسجد دے اندر آندے اللہ رب العالمین او دے نامہ اعمال دے اندر پورے حج دا ثواب لکھ دیندے نے اور نوجوانوں بڑے بڑے پیکج لگاندے ہو اے سانگ دا پیکج اے یو فون دا پیکج اے جیت دا پیکج اے 20 جی بی دا پیکج اے 50 جی بی دا پیکج اے 100 جی بی دا پیکج اللہ دی قسم کدی مسجد دے اندر آن والا بھی پیکج لگا لیا کر درس قرآن دے اندر بیٹھیا کر نادرے دی کلاس دے اندر بیٹھیا کر ترجمے دی کلاس دے اندر بیٹھیا کر حدیث دی کلاس دے اندر بیٹھیا کر مینوں رب اکبر دی قسمیں تو اپنے گھروں جمعہ پڑھن واسطے سراسے نہ لائے گا تو اپنے گھروں جناب کسی مجلس دے اندر سراسے نہ لائے گا جتنی باری آئے گا اتنی باری تیرے نامہ اعمال دے اندر حج دا ثواب لکھ دیتا جائے
گا میں اپنے بزرگاں دے کے بھی درخواست کراں گا میں اپنی ماما بہناں دے کے بھی درخواست کراں گا اپنے بچیاں نو مسجد دے نال جوڑ دیو اپنے بچیاں دا تعلق مسجد دے نال جوڑ دیو فائدہ کی ہوئے گا میں صحیح مسلم دی روایت سناواں میرے بڑے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے فرمایا آپ فرماتے ہیں جدوں کوئی قوم اللہ دے گھراں دے اندر کسے گھر دے اندر اکٹھے ہو کے بیٹھے نے یعنی مسجد دے اندر آ جاندے نے فرمایا الذین یتلون کتاب اللہ و یتدارسون بینہم اے اللہ دے گھر دے اندر بیٹھ کے اللہ دے قرآن دیاں تلاوتاں کردے نے ایک دوسرے کو دین سکھدے سکھاندے نے اللہ انہاں خوش نصیب لوگاں تے چار قسم دے انعامات کر دے پہلا انعام غور کریا دے نبی پاک فرماتے ہیں نازلت علیہم السکینہ عرشاں والا رب عرشاں تو انہاں تے سکینت نازل کر دے اج میں نوجواناں نو وینا وا وہ بھی کہندے نظراندے نے حضرت جی میرے دل نو سکون کوئی نہیں میں بزرگاں نو وینا وا وہ بھی کہندے نظراندے نے میرے دل نو سکون کوئی نہیں اللہ دی قسم اگر دل دا سکون چاہنے پھر تینوں اللہ دے گھر دے اندر آنا پینا ہے اللہ دے گھر دے اندر بہنا پینا ہے اللہ دے گھر دے اندر کسی حفظ دی کلاس دے اندر کسی ترجمے دی کلاس دے اندر کسی حدیث دی کلاس دے اندر تینوں بیٹھنا پینا ہے اللہ تیرے دل تے سکینت نازل کرے گا یہ میرا دل کر دے میں قرآن پاک دی آیت پڑھاؤں اللہ فرماتے ہیں الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ بذکر اللہ تطمئن القلوب فرمایا اے ایمان والو تواڈے دلاں نوں اطمینان ملے گا تے اللہ دے ذکر نال ملے گا تواڈے دلاں نوں سکون ملے گا تے اللہ دے ذکر نال ملے گا او جوانو فیس بک دے اندر سکون کوئی نہیں جے واٹس ایپ دے اندر سکون کوئی نہیں جے یوٹیوب دے اندر سکون کوئی نہیں جے فلماں تے ڈرامےاں تے مجریاں دے اندر سکون کوئی نہیں جے سینماں تے کلباں دے اندر سکون کوئی نہیں جے سکون چاہندے ہو تے اللہ دے گھر مسجد دے اندر آیا کرو قرآن پڑھیا کرو قرآن دلان دے زنگ اتارے قرآن دلان دے زنگ اتارے دکھی دلان دے بڑے سگارے نال سب نو واجاں مارے نہیں لوڑا کدھرے جان دیاں جی گلہ رب نل کرنیاں نے اے تا پڑھ لو قرآن دیا جے گلہ رب نال کرنیاں نے اے تا پڑھ لو قرآن دیا حشر دے گاڑے حافظان رب نے وکھرے تاج دینے حشر دے گاڑے حافظان رب نے وکھرے تاج دینے جنتاں وچ کاریاں رب نے وکھرے راج دینے پڑھتے جاؤ چڑھتے جاؤ پڑھتے جاؤ چڑھتے جاؤ لٹو رحمت رب رحمان دیاں جے گلہ رب نال کرنیاں نے اے تا پڑھ لو قرآن دیاں صدقے جاواں پہلا انعام اللہ دے گھر مسجد دے تعلق رکھن دا دینی مجلس دے اندر بیٹھن دا نبی پاک فرماندے نے نازلت علیہم السکینہ آسماناں تو اللہ تعالی سکینت نازل کر دے اگے نبی پاک فرماندے نے وغشیتہم الرحمہ اے دو چک چمبے دے رہن والے اللہ دی قسم اج ہر بندہ رب دی رحمت دا طلبگار ہے ہر بندہ چاہندے مینوں اللہ دی رحمت مل جائے تے جنوں رب دی رحمت مل جائے انہوں اور کی چاہیے صدقے جاواں نبی پاک فرماندے نے یہ جدوں مسجد کے اندر بیٹھے لوگ اللہ دا قرآن پڑھتے پڑھاندے نے سکھدے سکھاندے نے آسماناں تو اللہ دیاں رحمتاں آ کے اپنے وچ بندیاں نوں ڈھانپ لیندیاں نے اللہ دیاں رحمتاں اپنی لپیٹ دے اندر لے لیندیاں نے تیسرا انعام نبی پاک فرماندے نے وحفتہم الملائکہ اس زمین
زمین تے جتھے میرے اللہ فرماندے نے بندے بیٹھے ہوندے نے اوتھے آسماناں تو فرشتے آ کے انہاں نوں اپنے گھیرے دے اندر لے لیندے نے میں رب دی قسم چوک کے کہنا وا جویں تسی ایتھے بیٹھے ہو تواڈے نال اللہ دے نورانی فرشتے بھی بیٹھے نے یار ساڈے نصیباں دے کیا کہنے اسی اوتھے بیٹھے ہاں جتے اللہ دے نورانی فرشتے بیٹھے نے اے میرے ویر میرے برادر میرے بھائی اگر تو چاہنا ہے نا تیری اولاد فرشتیاں دے نال بے انہاں نوں حفظ دی کلاس کے اندر بٹھایا کر انہاں نوں ترجمے دی کلاس کے اندر بٹھایا کر انہاں نوں ناظرے دی کلاس کے اندر بٹھایا کر انہاں نوں حدیث دی کلاس کے اندر بٹھایا کر جتھے اے محفل سجدی ہے نا قرآن و حدیث دی اوتھے فرشتے بھی آ کے بیٹھ جاندے نے اللہ اکبر اللہ غور کرنا ایتھے میں قرآن پاک دی آیت بھی یاد آئی اور نبی پاک دی حدیث بھی یاد آئی سناواں تہاڈا امام دادا ہوئے رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالی نے نبی پاک نے الصلوۃ والسلام دے سینے پاک پہ قرآن پاک نازل فرمایا اللہ فرماتے نے فی صحف مکرمہ مرفوعۃ مطہرہ بایدی سفارا کرام برارا نبی پاک اللہ نے قرآن پاک نازل کیتا نبی پاک دے سینے دے اللہ فرماتے نے یہ جڑے فرشتے نے بڑی عزت والے نے جڑے آسماناں تو قرآن پاک لے کے نازل ہوئے نے اے بارارا فرشتے بڑے برگزیدہ فرشتے بڑی عزت والے فرشتے اوتھے نبی پاک نے فرمایا الماہر بالقرآن ما السفرۃ الکرام برارا نبی پاک فرماتے نے قرآن پاک نو سونا کر کے پڑھن والا کل قیامت دا دن ہوئے گا اللہ انہوں شانہ والے فرشتیاں دا ساتھ عطا کر دے گا تیسرا انعام وحبتہم الملائکہ فرشتے مسجد اندر بیٹھے انہاں بندیاں نو اپنے گھیرے دے اندر لے لیندے نے تے چوتھی بات نبی پاک فرماتے نے وذکرہم اللہ فی من عندہ اس زمین تے بہ کے اللہ دا قرآن پڑھ دے پڑھاندے نے آسمان والا رب آسماناں تیناں دا ذکر اپنے فرشتیاں دے اندر کر دائے مینوں یاد تو کر میں تینوں یاد کراں مینوں یاد تو کر میں تینوں یاد کراں وچ قرآن دے خود فرماوندا اللہ ماڑیاں دی گل بناوندا اللہ بگڑے سارے کم بناوندا اللہ ماڑیاں دی گل بناوندا ماڑیاں دی گل بناوندا اللہ پتھر دے وچ کیڑیاں نوں وی فکر نہیں پتھر دے وچ کیڑیاں نوں وی فکر نہیں کیونکہ تھاں رزق بچاوندا اللہ ماڑیاں دی گل بناوندا اللہ صدقے جاواں مسجد اندر بیٹھن دے فائدے مسجد نال تعلق ادھر ویکھیا جے اور نبی پاک دی سیرت بھی تانوں دساں میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام مکہ المکرمہ تو نکلے نے ہجرت کر کے مدینہ منورہ دے اندر پہنچے نبی پاک نے قباء بستی دے اندر جا کے ڈیرے لگائے چند دن دا قیام کیتا نبی پاک نے قباء بستی دے اندر اللہ دی قسم نبی پاک نے یثرب دے اندر جا کے قباء بستی کے اندر جا کے اپنا گھر نہیں بنایا پہلے اللہ دا گھر بنائے وہ گھر بنائے اللہ اکبر اللہ مسجد قباء دی تعمیر کی دیئے جدے بارے نبی پاک نے فرمایا جیڑا بندہ اپنے گھروں وضو کر کے آکے مسجد قباء دے اندر 2 رکعتاں پڑھ لیندے اللہ تعالیٰ انہوں قبول شدہ عمرے دا ثواب عطا کر چھڑ دینے
نبی پاک نے مسجد دی بنیاد رکھی، اس مسجد نو بنایا، پھر چند دن دا قیام کرن تو بعد نبی پاک مدینہ منورہ دے اندر پہنچے۔ غور کریا جے، رحمت کائنات مدینہ منورہ دے اندر پہنچے۔ میرے پیغمبر دے کماڑے جے، کمزور جے، غریب جے صحابی نے، جنہ دا نام حضرت خالد بن زید ابو ایوب انصاری جنہ نو کیا جاندے، نبی پاک نے مدینہ پاک دے اندر جا کے آرتی قیام حضرت ابو ایوب انصاری دے گھر دے اندر کیتا ہے۔ پہلے اپنا گھر نہیں بنایا، نبی پاک نے مدینے دے اندر سب تو پہلا مسجد نبی تعمیر کی دیئے۔ اللہ اکبر، اللہ یار کیا منظر ہے گا، نبی پاک مسجد تعمیر کر رہے ہونگے، آپ نبی پاک نے صلی اللہ علیہ وسلم مسجد دی تعمیر دے اندر حصہ لیندے ہونگے۔ آسمان والے رب نو یہ منظر ایسا پیارا لگیا، اللہ فرماتے نے لَمَسْجِدٌ أُسِّسَ عَلَى التَّقْوَى مِنْ أَوَّلِ يَوْمٍ أَحَقُّ أَن تَقُومَ فِيهِ رِجَالٌ يُحِبُّونَ أَن يَتَطَهَّرُوا وَاللَّهُ يُحِبُّ الْمُتَّطَهِّرِينَ۔ اللہ اکبر، اللہ فرمائے او مسجد نے جدی بنیاد تقوی دی بنا تے رکھی گی، یہ اندر جڑے لوگ آندے نے نماز پڑھن واسطے، وہ پاکیزگی پسند کردے نے، وہ طہارت نو پسند کردے نے۔ اللہ فرماندے نے اسی بھی اے طہارت پسند کرن والے لوگاں نال پیار کرنے ہاں۔ آئے کیا منظر ہوئے گا، میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے صحابہ اور آپ رل کے مسجد نبی دی تعمیر کر رہے ہون گے۔ پھر او مسجد نبی، نبی پاک فرماندے نے جیڑا بندہ میری مسجد دے اندر ایک نماز پڑھ دے، اللہ تعالیٰ صحیح حدیث دی روشنی دے اندر ان 1000 نماز دا ثواب عطا کر چھڑدا ہے۔ نبی پاک نے مسجد نبی دی تعمیر کی، اللہ تعالیٰ مسجد نبی بخائے، اللہ مدینے لے جائے، اللہ مدینے دی موت نصیب فرمائے، اللہ مدینے دی قبر نصیب فرمائے۔ گلیاں اندر ٹور ٹور کے اسکیت ندار مدینے دے، گلیاں اندر ٹور ٹور کے اسکیت ندار مدینے دے، جدو مسجد نبوی ویکھی سی لوں ٹھار گئے میرے سینے دے، سونے تے سلام پڑھ پڑھ کے اسکیت ندار مدینے دے، جڑے عمرہ کرن نو جاندے نے منہ منگیاں مراداں پاندے نے۔ اللہ تانوں لے جائے، لگدا دو جگ چھڈن نو تہاڈا دل نہیں کردا، کیونکہ روڈ جو ٹوٹا تہاڈا لنگھیا نہیں جانا ہے۔ جڑے عمرہ کرن نو جاندے نے، جڑے عمرہ کرن نو جاندے نے منہ منگیاں مراداں پاندے نے، سو رب دی خاتم گھندے نے، دلوں حسد بغض تے کینے دے، سونے تے سلام پڑھ پڑھ کے اسکیت ندار مدینے دے، میرے نبی دی شان نرالی ہے، اما عائشہ نے فرمایا ہے، میرے نبی دی شان نرالی ہے، وچ ذکر حدیثاں آیا ہے، میرے نبی دی شان نرالی ہے، وچ ذکر قرآن دے آیا ہے، کستوری نالوں آلہ نے، کستوری نالوں آلہ نے، جو قطر نبی دے پسینے دے، سونے تے سلام پڑھ پڑھ کے اسکیت ندار مدینے دے، نبی پاک نے صلی اللہ علیہ وسلم نے مسجد نبی دی تعمیر کی دی۔ میرے پیغمبر دا تعلق مسجد نال ایتھے بس نہیں، غور کریا جے، صحیح بخاری دی روایت ہے، نبی پاک دے صحابی رحمت کائنات نے صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت ابو ہریرہ بیان کر دینے، امام بخاری نے اس حدیث نو بخاری شریف دے اندر 4 جگہ تے نقل کیتا،
میرے پیغمبر فرماتے ہیں سبات یذلہم اللہ فی ذلہ یوم لا ذل الا ذلہ. نبی پاک فرماتے ہیں قیامت والے دن 7 بندیاں نو اللہ تعالیٰ اپنے عرش دا سایہ نصیب کرے گا. اس دن اور کوئی سایہ نہیں ہوئے گا. نبی پاک فرماتے ہیں انہاں دن ایک ایسا بندے وَرَجْ قَلْبُهُمْ وَلَّكُمْ بِالْمَسْجِدِ یا مساجد. نبی پاک نے صلاۃ و سلام فرماتے ہیں اے خوش نصیب ہے جدا دل اٹکیا تے لٹکیا مسجد دے لنگ رہندا ہے. فجر پڑھ کے جاندے تے زور دیاں فکراں لگ جاندیاں نے, زور پڑھ کے جاندے تے عصر دیاں فکراں لگ جاندیاں نے, عصر پڑھ کے جاندے تے مغرب دیاں فکراں لگ جاندیاں نے, مغرب پڑھ کے جاندے تے عشاء دیاں فکراں لگ جاندیاں. عشاء پڑھ کے با وضو ہو کے سوندے کہندا ہے اٹھ کے فجر بھی با جماعت ادا کرنی ہے. نبی پاک فرماتے ہیں قیامت دا دن ہوئے گا جدوں کوئی سایہ نہیں ہوئے گا. مسجد نال پیار کرن والے بندے نوں اللہ اپنے عرش دا سایہ نصیب کر چھڈے گا. ہائے مسجد نال تعلق بہت بڑی شہادت ہے, بہت بڑی خوش نصیبی ہے. اگر اپنے بچیاں نو فلماں تو بچانا چاندے جے, ڈرامیاں تو بچانا چاندے جے, مجریاں تو بچانا چاندے جے, گانیاں تو بچانا چاندے جے, بےہودہ مجلساں محفلاں تو بچانا چاندے جے, اللہ دی قسم اپنی اولاد دا تعلق مسجد نال جوڑ دیجئے. اللہ اکبر غور کرنا باتاں بڑیاں کرن والیاں سن لیکن وقت تھوڑا ہے, میں ایک دو باتاں بیان کر کے بات ختم کرا. رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے خود بھی مسجد نال تعلق رکھیا. میرے پیغمبر نے اپنے صحابہ دا بھی تعلق مسجد نال جوڑیا. صحیح بخاری دی روایت بڑی قابل توجہ بات ہے. نبی پاک نے صلاۃ و سلام دے صحابی حضرت ساغل بن سعد رضی اللہ عنہ کو بیان کر دے لے. ایک دن نا دوپہر دے وقت نبی پاک نے صلاۃ و سلام اپنی بیٹی سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ دے گھر اندر گئے نے. نبی پاک نے ویکھیا رحمت کائنات نے صلاۃ و سلام نو گھر دے اندر علی نظر نہ آئے. آپ فرماتے نے فاطمہ میرا علی کتھے وے؟ بابا جان اج میرے درمیان تے انہاں دے درمیان لڑائی ہو گئی ہے. اج دوپہر دا آرام ہی انہاں گھر دے اندر نہیں کیتا. اوے بچیو آرام نال بیٹھ. نبی پاک نے صلاۃ و سلام دے صحابی فرماتے ہیں صحابی میرے پیغمبر دی بیٹی کہنے لگیاں بابا جی اج علی نے دوپہر دا آرام ہی کر دے اندر نہیں کیتا. میری تے علی دی آپس دے اندر انبن ہو گئی ہے, میری تے علی دی آپس دے اندر لڑائی ہو گئی ہے. یہ تو پتہ چلدا ہے میاں بیوی دا اختلاف ہو جانا کوئی وڈی گل ہے. حضرت علی کیڈی وڈی ہستی اسد اللہ و اسد الرسول. اور اسی طرح سیدہ فاطمہ جنتی عورتاں دی سردار, لیکن آپس دے اندر کی ہویا جھگڑا ہو گیا. حضرت علی ناراض ہو کے گھروں باہر چلے گئے. اس سے یہ بھی سبق سنیا جی توجہ ہے ماشاءاللہ. میں بڑی بڑی گل کر لگا ہے کئی بندے نا بیگم نال لڑ پین تے کہندے نے چوک کپڑے تے نکل جا, ہن میرے گھر تو نہیں رہنا. علی پاک نے دسیا جے گھر لڑائی ہو جائے تے بڈھی نو گھروں نہیں کڈی دا, بیگم نو گھروں دھکے دینے یہ بڑا بڑا ظلم ہے. ماں باپ نے 20 22 25 سال پال کے سنبھال کے لا الہ الا اللہ دے نام تے تیرے نال ٹور دیتی ہے. انہاں کیا آتی ہے تو اپنے گھر ٹر جا, تے جدو اپنے گھر جاندی ہے یہ نالے گاڑیاں دیندا ہے نالے ماردا ہے نالے کہندا ہے جا اپنے گھر ٹر جا. ماپیاں ادھر گھر ٹوریا تے خامد نے ادھر ٹوریا. مینوں دسو یہ غریبنی جائے کیڑے پاسے, یہ کتھے جائے, یہ دا کوئی ٹھکانہ دسو, کوئی جگہ دسو دے رہن واسطے. اللہ اکبر اللہ ساڈے حال تے رحم کرے. علی پاک نے سیدہ فاطمہ نو نبی پاک دے گھر نہیں بھیجیا بلکہ آپ گھروں باہر چلے گئے نے. تے نبی پاک فرماتے نے جاؤ میرے پیارو میرے علی نو ذرا لب کے لے آؤ. رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلاۃ و سلام دے پیارے صحابی تلاش کر دیا. اللہ دا واسطہ جے توجہ کریا جے اے سلسلہ چلدا رہندا ہے. میں 3-4 منٹ ہور لینے نے تواڈے گل مکان لگیا, باقی انشاءاللہ پھر کسی موقع تے تقریر کران گے. نبی پاک فرماندے نے میرے صحابی جاؤ نا میرے علی نو تلاش کر کے لے آؤ. حضرت علی نو صحابی لب دے پہنچے مسجد نبی دے اندر, ویکھیا حضرت علی کتھے لیٹے نے, کتھے
اتنے ساڈا کو نیانا گم ہو جائے تو کوئی شہر میں چو لب دے، کوئی جناب کلب بھی چو لب دے، کوئی کسی جگہ تو لب دے۔ حضرت علی کتھوں ملے؟ وہ کتھوں ملے؟ تے ایک طبقہ ایسا ہے جنہ دی مسجد ہے ہی کوئی نہیں، تے کہندے نے علی ہم تیرے ہیں۔ مسجد انہاں دی کوئی نہیں، تے کہندے نے علی ہم جہنم کے لیے نمازی بتیرے ہیں۔ استغفر اللہ۔ لیکن علی پاک دا مسجد تعلق دیکھئے، علی پاک دی مسجد محبت دیکھئے، گھروں ناراض ہو کے کتھے آئے؟ مسجد وچ۔ اللہ اکبر، غور کرنا، رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلوات و سلام نے رحمت کائنات نے صلوات و سلام دے صحابی نے آپ نے دسیا محبوب جی علی نے مسجد دے اندر نے میرے پیغمبر نے صلوات و سلام حضرت فاطمہ دے گھروں نکلے نے، نبی پاک نے تیاں وسان دا طریقہ بھی دس دیتا ہے، بیٹیاں دے گھر بنان دا طریقہ بھی دس دیتا ہے۔ آپ چاندے تے علی پاک نو اوتھے ہی بلا لیندے، نہیں نبی پاک خود گئے نے مسجد نبی دے اندر۔ حدیث پاک دے الفاظ نے غالباً بخاری دی روایت ہے، نبی پاک نے صلوات و سلام میں زمین تے بیٹھ گئے، نبی پاک نے ویکھیاں نا حضرت علی دے جسم تے مٹی لگی ہوئی ہے، میرے پیغمبر حضرت علی دی جسم تو مٹی صاف کرتے جاندے نے، کہتے جاندے نے قم ابد تراب، قم ابد تراب، اٹھنا مٹی دے باپ اٹھنا۔ حضرت علی اٹھ کے بہ گئے نے، میرے پیغمبر گھر لے کے چلے گئے نے۔ اور اس حدیث نو سنان دا مقصد کیے اللہ دی قسم نبی پاک دا بھی مسجد نال تعلق ہے تے علی پاک دا بھی مسجد نال تعلق ہے۔ بھائیاں حکم دیتا دو جملے سنو، علی سونا ہے پے کردا نال فاتح خیبر دا، جگ سارا جانتا ہے وہابی نوکر ہے دردا، جگ سارا جانتا ہے وہابی نوکر گئے دردا، کیوں دور دور رہنا ہے نہیں کول ساڈے بہنا ہے، اس لیے تو سجنا برا سانو کہنا ہے، گل مکدی مکا دیواں نال ٹاکیاں جلا دیواں، جتی سونے حیدر دی ہے تاج میرے سردا، جتی سونے حیدر دی ہے تاج میرے سردا، کڈا سونا لگدا جناب علی دا، کڈا پیارا لگدا جناب علی دا، کڈا چنگا لگدا جناب علی دا، منکر نو دس میں غلام علی دا، خیبر دا قلعہ جس نے گرایا، حسنین دا جو بابا کہلایا، مشرق کی جانے مقام علی دا، وہ بدتی کی جانے مقام علی دا، بھنگی کی جانے مقام علی دا، چرسی کی جانے مقام علی دا، شرابی کی جانے مقام علی دا، بس وغابی کی جانے مقام علی دا۔ صدقے جاواں نبی پاک نے اپنے 11 دا تعلق کی مسجد نے جوڑیا۔ تو آخری بات کراں، بات ختم کراں، حضرت ابن مبارک رحمہ اللہ تعالی الطبقات الکبریٰ دے اندر حضرت عطا ابن صائب رحمہ اللہ تعالی دے حوالے نال ایک واقعہ نقل کر دینے، ایک اللہ دے نیک بندے ابو عبد الرحمن السلمی رحمہ اللہ تعالی جنہ دا نام عبداللہ بن خبیب ہے، فرماندے نے حضرت عطا فرماندے نے میں انہاں دی ملاقات واسطے انہاں دی مسجد دے اندر گیا ماں، پوری تقریر دا نچوڑ جس واقعے دے اندر فرماندے نے میں انہاں دی ملاقات واسطے مسجد دے اندر گیا ماں تے ویکھیا کہ مسجد دے اندر جماعت دے انتظار دے اندر بیٹھے نے تے موت و حیات دی کش بکش دے اندر نے۔ میں قریب ہو گیا، میں کیا درجی ایتھوں اٹھ کے اوتھے بستر تے جا کے لیٹ جاؤ، تواڈے واسطے آسانی ہوئے گی۔ تے جناب عبداللہ بن حبیب فرماتے نے اوے عطا گل سن، میں تے سوات تے
بیٹھا ہاں کیونکہ میں نبی پاک دا فرمان سنے جدو بندہ نماز دے جماعت دے انتظار دے اندر بیٹھا ہوندے انجی بیٹھا ہوندے جویں نماز دے اندر بیٹھا ہوندے تے جدو بیٹھا ہوندے نا تے اللہ دے فرشتے مسجد دے اندر جماعت دا انتظار کرنے والے بندے واسطے دعا کر دینے اللہم اغفر لہو اللہم ارحمہ اللہ تیرا بندہ ویکھنا مسجد دے اندر نماز دے انتظار دے اندر بیٹھا ہے اللہ اے دے گناہ بھی معاف کر دے اللہ اے دے تے رحم بھی کر دے مسجد دے اندر جماعت دے انتظار دے اندر بیٹھن والا بندہ یہ واسطے فرشتے دعاواں کر دینے حضرت عبداللہ بن ابی فرمان دینے یار میں اس واسطے موت و خیات دی کشمکش دے اندر بیٹھا ہاں مسجد دے اندر نماز دے انتظار دے اندر بیٹھا ہاں فَأُرِيدُ أَنْ أَمُوتَ أَنَا وَفِي مسجدی میرا دل کر دے مینوں موت آئے تے میں مسجد دے اندر ہوں مینوں موت آئے تے میں مسجد زندر ہوں انج کہہ لو حضرت عبداللہ بن حبیب میں تینوں پیغام دے رہے نے تے اللہ کو دعا کر رہے نے تیری رحمت نال میں جوڑی بھر جاواں سر سجدے وچ رکھ کے مولا مر جاواں تیری رحمت نال میں جوڑی بھر جاواں سر سجدے وچ رکھ کے مولا مر جاواں تیرے حکماں نال اے میری وفا ہوویں کدی نہ کوئی میری نماز قضا ہوویں دل کردا اے مڑ مڑ تیرے گھر آواں سر سجدے وچ رکھ کے مولا مر جاواں اللہ تعالیٰ سانو اپنے گھر نال تعلق جوڑن دی توفیق عطا فرمائے میں باوضو بیٹھا جنہیں آگے بیٹھے ہو نا آج تو بات تیار کر کے جاؤ انشاءاللہ مسجد نال تعلق مضبوط کرنے اللہ دی قسم رب سارے رستے آسان کر دے گا اللہ تینوں بلندیاں تے لے کے جائے گا تو کدی سوچیا بھی نہیں ہونا کہ میں اتنا عروج تے جاواں گا اے بچیاں نو اسی سکولے پا دیتا ہے 8 گھنٹے یا 6 گھنٹے سکول دے اندر گزار دینے اللہ اکبر اللہ حضرات کو اپنے بچیاں نو گھنٹہ مسجد واسطے بھی دیا کر فجر دی نماز با جماعت پڑھیا کر بچیاں نو نال لے کے آیا کر اے بچے درس نظامی حفظ ترجمے ناظرے دی کلاس کے اندر بیٹھن گے مسجد میں تعلق مضبوط ہوئے گا اللہ دی قسم رحمت دا نزول ہوئے گا اللہ تعالیٰ کو دعا ہے اللہ سانو اپنا تعلق مسجد نے جوڑن دی توفیق عطا فرمائے اے دن مضبوط تعلق ہوئی نہیں دے اے دن چنگا تعلق ہوئی نہیں اگر اپنے بچیاں نو بریاں صحبتاں تو بچانا چاہندے جے 5 وقت دے نمازی بڑھا دیو مسجد دا ماحول کیویں دا ہونا چاہیے ایک گھنٹہ اور چاہیے مسجد دا ماحول مسجد نبی دا ماحول کیسا سی تے اسی اس ماحول نو اپنا کے اپنی مسجداں کیویں آباد کر سکنے ہاں مزید 1 گھنٹہ درکار ہے پھر کسی موقع تے اللہ جو سنیا سنایا عمل کرم دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین 26 نومبر بروز منگل عشاء دی نماز تو بعد اسے مسجد دے اندر عظیم و شان عظمت والدین کانفرنس ہو رہی ہے حضرت مولانا قاری محمد بن یمین عابد صاحب مولانا انعام اللہ عثمانی صاحب مولانا سلمان شریف الہبادی صاحب مولانا یونس رضا سلفی صاحب علماء کرام انشاءاللہ خطابات فرمان گے اللہ میری توڑی حاضری قبول و مردود فرمائے اللہ اس مسجد نو رہتی دنیا تک آباد فرمائے مولانا عمر فاروق بلوچ صاحب اللہ انہاں دیاں محنتاں قبول فرمائے اللہ دی قسمیں میرے آج دے پیغام سنان دا مقصد ہے سی کہ مسجد نال جڑاں گے جتنے اپنے عبادت گاہ دے قریب ہوواں گے اتنے اپنے دین دے قریب ہوواں گے آج اسی دین تو دور تائیاں کیونکہ اسی مسجداں تو دور ہاں اگر دین دے قریب ہونا چاہندے جے پھر مسجداں دے نال جڑ جو ترجمے کلاس دے اندر حفظ دی کلاس دے اندر حدیث دی کلاس دے اندر ناظرے دی کلاس دے اندر بیٹھ جو اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے
الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد مبارک وسلم وصلی علیہ ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔ یا اللہ پاک ساڈا مل بیٹھنا قبول و منظور فرما، میں طالب علم نے جو سبق سنائے اللہ قبول فرما، میرے سمیت سانو سارے عمل کرن دی توفیق عطا فرما۔ یا اللہ 5 وقت دے نمازی بنا دے، عقیدہ توحید استقامت عطا فرما۔ یا اللہ اتباع سنت کے مطابق زندگی بسر کرم دی توفیق عطا فرما۔ یا اللہ زندگی شان والی، موت ایمان والی نصیب فرما۔ یا اللہ ساڈے جتنے پیارے فوت ہو گئے انہاں دی قبراں جنت دے باغ بڑا، میرے والدین سمیت جنہاں دے والدین فوت ہو گئے یا اللہ انہاں دی قبراں نوں جنت دے باغ بڑا۔ یا اللہ اج جویں ایتھے کٹھے ہاں سونے دے عہدے کوثر تے کٹھے ہاں فرما، آپ دی قیادت دے اندر یا اللہ کٹھے ہاں جنت دا داخلہ نصیب فرما۔ یا اللہ مسجد اقصی نوں یہودیاں دے قبضے تو آزاد فرما۔ یا اللہ فلسطینیاں تے جڑے ظالم یہودی ظلم کر رہے نے انہاں نوں تباہ و برباد فرما۔ یا اللہ کشمیر دے مظلوم مسلماناں دی مدد فرما، عالم اسلام دی مدد فرما۔ یا اللہ ساڈے دل ساڈیاں محبتاں ساڈیاں عقیدتاں اپنے گھر مسجد دے نال جوڑ دے، اللہ ساڈا دل اپنی مسجد دے نال اپنے گھر دے نال لگا دے، اللہ خاتمہ بالخیر فرما، زندگی شان والی موت ایمان والی نصیب فرما۔ توفنا مسلم والحقنا بالصالحین۔ حضرت قاری تنویر صاحب یا اللہ جنہ قرآن پاک کی حفظ کیتا ہے اور درس انظامی کیتا ہے، اللہ ساڑھے صفائی دی جوانی دے اندر زندگی دے اندر علم دے اندر عمر دے اندر برکتہ رحمتہ دا نزول فرما۔ انہاں دی والدہ محترمہ اللہ صحت ایمان والی لمبی زندگی عطا فرما، انہاں دے کاروبار مال و جان عزت شرف دے اندر اضافہ فرما۔ سبحانک اللہم بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک واتوب الیک وصلی اللہ علی النبی۔